بسم اللہ الرحمن الرحیم۔ حکم اے جملہ دوستاں دا، استاد عبدالرحمن صاحب دا، بھائی نعمان صاحب دا اور بھائی بلال انصاری صاحب دا۔ جناب دی بارگاہ چ میں اج یقیناً اپنے شعر تاں نہ پڑھساں، اپنے بزرگاں دے، استاد ناصر علی تائب صاحب دے تقریباً دو توں چار شعر جیہڑے ناں، او سارے بھراواں دی نذر کریساں۔ شعر بھائی جان کہ میں جے لکھاں قرآن وچوں، نکلے میری زبان وچوں، کون سنسی بیان میرا، رل ای ونجنا دیوان میرا۔ واہ، زبردست۔ ہک ہور شعر بھائی جان کہ مک ونجنی اے جوکھیوں زندگی دی، ول سیندیاں نت نہیں راہنا۔ روح گھابری روح دے خالق تے، منکھیندیاں نت نہیں راہنا۔ اور شعر اس طرح اے بھائی جان کہ مک ونجنی اے جوکھیوں زندگی دی، ول سیندیاں نت نہیں راہنا۔ روح گھابری روح دے خالق تے، منکھیندیاں نت نہیں راہنا۔ اور ان پھردیاں تائب ہسردیاں توں، جھڑکیندیاں نت نہیں راہنا۔ میں تاں مرنا اے جیون جوگیاں وی، اتھے جیندیاں نت نہیں راہنا۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے۔ زبردست۔ چلو۔ اسے ضمن وچ ہک ہور شعر اے بھائی جان کہ زر مکن تاں دے، بھکھ لگن تاں دے، آئے سنگتاں تکدیاں وت ویکھیں، رت ڈھلن تاں دے، ونج پون تاں دے، اس منہ تے لگدیاں وت۔ ہائے ہائے ہائے۔ کیا بات ہے۔ دوہڑا بھائی جان کہ کلے پونے ای پونے نیں سانگیاں دے، ڈھہے زیور جدن پنجال ہن۔ چھک لگنی لگنی اے اپنیاں بانہہ، ساڈے گل گھتیاں بھائیوال ہن۔ اور تھکی ہٹی ہوئی تائب رنجانی زندگی، اج کیتے عجب سوال ہن۔ تیرے نال دے تیرے نال وی ہن یا ہور سنگوڑیاں۔ ہائے ہائے ہائے۔ بہت شکریہ جی۔ بھائی جان، ہک ہور دوہڑا، بلکہ ہک ماہیا استاد جی۔ مٹی دا لے ہوندا اے، قداں توں پچھیا کر سائیں، ٹرن تاں کے ہوندا اے۔ کیا بات ہے یار۔ دوہڑا استاد جی، ڈھہہ پون نصیب وچ لکھیا ہا، ڈھڈوں میں کوئی ڈھو کے ڈھٹھاں۔ میں کدے کوئی ڈھاندیاں سنبھلیا ہاں، کدے یار کھلو کے ڈھٹھاں۔ اور دھکا دتا ہے تخت توں ہمرازاں، ارمان توں رو کے ڈھٹھاں۔ میں تائب زمین تے نہیں ہویا، اتوں پرکچ ہو کے ڈھٹھاں۔ جی، خصوصی حکم اے استاد عبدالرحمن صاحب دا، جناب دی بارگاہ شعر اے بھائی جان، استاد فاروق صاحب دا کہ جداں سچیاں لکھیاں روون دے، پہلے سال اٹھتری لکھساں، تیں وی سنگت دا کلمہ نہ بھریا، تیرے اندر دے کھتری لکھساں۔ اور جداں لکھیوم صدق دی موت حیاتی، تاں کل گل بنی بتری لکھساں۔ جداں پیڑاں ہڈیاں چیریاں تاں تیری جبھ کلوتری۔ کیا بات ہے۔ یقیناً بھائی جان میں شعر آخری کراں۔ آ جاؤ بھائی تسی وی۔ کہ میرے مویاں ہو ویران گیا، بھائی بلال انصاری صاحب، بھائی حیدر، بھائی نعمان، استاد عثمان صاحب، کہ میرے مویاں ہو ویران گیا، تیرے تنگ زندان دا کے بنسی؟ میں ہوونا نہیں، کہیں مننا نوں، تیرے ہر فرمان دا کے بنسی؟ اور کدی تائب دی یاد اچ رو پیوں تاں، تیری ہنج دے ضان دا کے بنسی؟ میری جان جناب دا صدقہ سہی، تیری اپنی جان دا کے بنسی؟ کیا بات ہے، کیا بات ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بھائی جان، حکم اے دوستاں دا، میں اپنے ہک دو شعر پیش کرینا جناب دی بارگاہ چ۔ شعر استاد جی غور کریسو کہ مینوں ہینڑیاں سمجھ کے پچھلے پارے وانگوں چھنڈک دے چھنڈ چھوڑیا اے نہیں۔ نبھیاں دا شرم نہ بھل ونجیا اے، ڈھلی رت اچ بھنڈ چھوڑیا اے نہیں۔ اور بنے بھیڑ تاں میری منت ہنے، استاد عبدالرحمن صاحب، بنے بھیڑ تاں میری منت ہنے، کر سیم نوں کنڈ چھوڑیا اے نہیں۔ کوہ کوہ کے میریاں سدھراں نوں اللہ واسطے ونڈ چھوڑیا اے نہیں۔ کیا بات ہے استاد۔ بھائی جان، اردو دا شعر ہے ظفر مراد آبادی صاحب دا۔ مقدر میں جو سختی تھی، وہ مر کر بھی نہیں نکلی۔ قبر کھودی گئی۔